ہاں جی، تے welcome back حسن لائیو ٹی وی۔ تے مترو، کی حال چال اے؟ ٹھیک ٹھاک او؟ ودھیا او، گھینٹ او، فریش او نا؟ استاد جی، بدل اج تیسرا دن اے، بدل پورے بھاراں دے نال جیہڑا نا لگا وے، تے جتھوں تکراں نظر جاندی اے، ہر پاسے پانی ہی پانی۔ تے اج دا ولاگ کرنے آں شروع۔ تسی جلدی دے نال لائک، شیئر اینڈ سبسکرائب کرو۔ سب نال وڈی گل اے، سبسکرائب کرو۔ تے ہن جتھوں تک وی نظر جائے گی نا استاد جی، پانی ہی پانی۔ استاد جی، آ توڑ نہر تکر ہر اک پیلی دے وچ پانی اے بھا جی، بے تحاشا پانی۔ بدل اج استاد جی، اج تیسرا دن اے۔ اج صبح دا بدل، ہفتے دا دن اے۔ صبح 4 وجے دا فجر دی نماز پڑھ کے نکلے ہاں تے ماڑیاں جیاں کنیاں لہنیاں سٹارٹ ہوئیاں سن۔ تے ہن ٹائم ہو گیا وے آلموسٹ کوئی 4:30 دا، 4 دا۔ تے ہجے وی مٹھیاں مٹھیاں جیہڑیاں کنیاں نیں، بدل اے جیہڑا، استاد جی لہن ڈیا وے۔ تے بے تحاشا بھا جی تباہی تے بے تحاشا جیہڑا نقصان اے نا، اوہ ہون ڈیا وے آسے پاسے۔ میں کچھ ویڈیو ویکھن ڈیا ہاں، ساڈے نال جیہڑا نالا وے، اوہ وی جیہڑا نا پوری اپنی زور و شور دے نال پانی نوں اوہ کراس کرن ڈیا وے۔ اللہ پاک خیر و عافیت دے نال، پچھلی وار جیہڑا کوئی بن شن ٹٹا سی، اوہ نہ ٹٹے تے بہترین اے۔ تے ہن اگوں جیہڑا پانی رلدا اے نا نال نال، اوہ پانی بہتا خطرناک ہوندا وے۔ تے اللہ پاک اگے دعا وے کہ خیر و عافیت دے نال جیہڑا اوہ ایہہ پانی لنگھ لنگھ جاوے تے ایہدا وی کوئی بن جاوے کم۔ تسی بھا جی سبسکرائب کرو تے تہانوں ہن وہانے آں کہ جیہڑا نا اوہ نظارہ وہانے آں کہ کڈا کو پانی جیہڑا اوہ سڑکاں تے آیا وے۔ تے بدل فیر شروع ہو گیا۔ لو جی ویرو، ایہہ وے اپنے پنڈ دی صورتحال اے، کالے گھمناں دا جیہڑا دوسرا پیا وے نا، تے ایہہ صورتحال اے ایتھے۔ چیک کر، فل پانی، جتھوں تک نظر جاندی اوہ فل پانی۔ تے اج پوری دیہاڑی جیہڑا نا اوہ ہو گئی اے بدل لیندیاں، پوری دی پوری دیہاڑی۔ تے ایہہ بھا جی ایتھے فل جیہڑیاں نیں بندے دیاں لتاں ڈب جاندیاں نیں آلموسٹ۔ اوہ پراں گڈی خراب ہوئی اے۔ ایہہ صورتحال اے، سویر دی 1 منٹ وی جیہڑا نا اوہ بارش نہیں رکی ہے۔ بدل رکیا وے تے استاد جی چیک کرو، فلو فل پانو پان ہو گیا وے۔ پوری دی پوری جتھوں تک نظر جاندی اوتھے وی تے ایس پاسے وی فل بھا جی پانو پان۔ بہترین قسم دا جیہڑا نا اوہ بدل فراکا لا گیا وے تے مینوں لگدا وے کہ کچھ کندھاں تے کچھ نالے ٹٹ کے تے باہر آ گئے ہونے نیں۔ بدل بھا جی تھوڑا تھوڑا جیہڑا نا اوہ مٹھا ہو گیا وے۔ تے چیک کرو، پٹھے کی تے ڈنگر کی تے گھر کی تے ڈیرا کی تے ہر شے جیہڑی اے نا اوہ پانی دے وچ ڈبی اے۔ جتھوں تک نظر جاندی اے نا اوتھوں تک پانی ہی پانی اے۔ تے اج صبح سرگی 4 وجے توں لے کے تے ہن 4 وجن ڈئے نیں، ہجے وی جیہڑا وے نا اوہ مٹھا مٹھا بدل لہن ڈیا وے، 1 منٹ واسطے بدل نہیں رکیا ہویا۔ تے چیک کر لوو، کی پٹھا تے کی مکان تے کی ڈیرا تے کی اندر کمرہ، ہر شے جیہڑی اوہ پانی دے وچ ڈبی اے۔ تے ایہہ ساڈا اک جی جیہڑا وے نا، اوہ کڈھ رہیا وے دھاراں شاراں۔ جی اسی گئے ہاں ددھ لین تے بھج کے تے ددھ لے کے تے آ گئے ہاں۔ ددھ ساڈا ایہہ پیا وے تے اسی بھج کے تے ایہہ ایتھوں تک جیہڑا نا، ایہہ ساڈا ٹراؤزر وی جیہڑا نا، اوہ گلا ہو گیا وے۔ ایہہ جیہڑی سی ساری دی ساری، حالانکہ بڑا بچ بچا کے تے بھا جی گئے ساں۔ باقی جنے وی ٹی آر گارڈر والے ہن نا، تے جنے وی کچے کوٹھے سن، اوہ سارے دے سارے بھا جی ٹپکن ڈے پئے نیں، چون ڈے پئے نیں۔ تے لینٹر وی، کچھاں دا تاں لینٹر وی جیہڑا نا اوہ چون ڈے پیا وے۔ تے گئے ساں میں تہانوں، جے ساڈا چکر لگدا پرلی سائیڈ تے تہانوں وہانے آں۔ کندھ سی بھا جی پوری دی پوری 8-9 انچی دی۔ استاد جی، کندھ دی ساری دی ساری جا پئی اے۔ تہانوں جے اوتھوں چکر لگدا، تہانوں وی وہانے آں۔ تے تسی دسو اپنے تہاڈے علاقے والے پاسے جتھوں تسی ویکھن ڈئے او تے سیلاب دی کی صورتحال اے؟ ساڈے ایتھے تے بھا جی کم شروع ہویا ای اے۔ اج تیسرا دن سی تے نہر فلم فل ہوئی اے، نالا ایس ٹائم فلو فل ہویا بھا جی۔ تے ساڈا چکر لگدا تے ایسے ولاگ دے وچ وچ اسی تہانوں نہر دا وی تے نالے دی وی صورتحال وہانے آں تے جیہڑی کندھ ڈگی اے تہانوں اوہدی وی صورتحال وہانے آں۔ ددھ اسی لے آندا، ہن چلنے آں گھر ول۔ تسی فٹوفٹ اس چینل حسن لائیو ٹی وی نوں سبسکرائب نہیں کیتا تے سبسکرائب کر لوو تے اگاں شیئر کر لوو۔ رب راکھا۔